جی عائشہ صدیقہ کو پوچھا گیا ماں جی دسو نا وہ کیڑی شخصیت ہے جدے ٹرن دا انداز کملی والے ورگائے وہ کیڑی شخصیت ہے جدے بیٹھن دا انداز نبی پاک ورگائے اے نبی دی بیوی تے مومنہ دی ماں دسو نا وہ کون ہے جدے بلند انداز کملی والے ورگائے میں قربان جاواں ٹھنڈ پائیے میری ماں نے گل بڑی پیاری کی ہے اماں فرماتیاں نے لوگو اللہ دے پیغمبر دی چال ورگی چال میں ویکھیے تے فاطمہ دی ویکھیے فاطمہ دے کرم دا انداز کملی والی جیسا فاطمہ دے گل کرم دا انداز کملی والے جیسا ماں فاطمہ دے بولن دا انداز کملی والے جیسا پھر بولنا چنگویا مینوں لگدا نہیں میں چنگ بولدا پیاں وا تو بولدا نہیں مینوں پتہ نہیں لگدا سمجھ نہیں آندی چنگو آئیو کہ کتوں اور آئیو بولتا کیوں نہیں تے دسدا کیوں نہیں اے شان میرے فری جناب ماں فاطمہ دی شان جناب عائشہ دی زبان تے رب دے قرآن دا دعویٰ سچا ہو گیا کڑا پلا رحماؤ بینہ خون بول رحماؤ بینہ خون اللہ